لم يزل عالما حيا قيوما قديرا سميعا بصيرا. أما بعد فقد قال الله تبارك وتعالى في شان حبيبه ومحبوبه ومطلوبه ومقصوده وموجوده مخبرا وآمرا. والصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. صدق الله مولانا العلي العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. اللهم رب زدني علما، اللهم رب زدني علما، اللهم رب زدني علما كثيرا نافعا. ثم قال الله تبارك وتعالى في مقام آخر: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. اچھی آواز نال سارے ساتھی درود پاک صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. بولو بولو صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ. بے بسم اللہ اسم اللہ دا تے او وی گہنا بارا حدوں بے حد درود نبی تے جس دا ایڑ پسارا نال شفاعت سرور عالم نال شفاعتی سرور عالم
تے چھٹ سی عالم سارا میں قربان تنا دے حضرت باؤ او جنا ملیا نبی سہارا نہایت واجب الاحترام بزرگوں بھائیوں عزیز بچیوں، اللہ پاک کا شکر ہے کہ جس خالق کائنات نے سانوں ساری زندگی دے اندر جمعۃ المبارک دیاں مبارک ساعتاں نصیب فرمائیاں۔ اللہ سانوں انہاں دی قدر کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ اللہ پاک ساری حاضری نو قبول فرما کے دین دنیا دی برکتاں دا سبب بنائے۔ جڑے گھراں وچ بیٹھے نے اللہ کرے وہ بھی جمعہ دی نماز ادا کرن، چونکہ سونے لجپال نبی نے ارشاد فرمایا جمعہ میری امت دے غریب لوگاں دے حج دا دن ہے۔ جڑا بندہ گھر تو وضو کردا ہے پھر مسجد پاک والے آندا ہے، قدم قدم تے نیکیاں نصیب ہوندیاں نے، گناہ معاف ہوندے نے، درجات بلند ہوندے نے، سبحان اللہ۔ اور پھر گردن نہیں پھلانگدا، جتھے آ کے جگہ ملتی ہے بیٹھ جاندا ہے۔ اللہ پاک جل مجدہ الکریم دے پیارے حبیب نے فرمایا او دے سارے گناہ اللہ معاف فرما دیتا ہے، سبحان اللہ۔ تو اس مختصر وقت دے اندر آج صرف دو واقعات اساں بیان کرنے نے، رزق حلال کی برکتیں، اور میں انہوں پہلے پڑھتا رہا جی، میں انہوں بیان نہیں کیتا، آج میں انہوں پہلی مرتبہ بیان کر رہا ہوں۔ موضوع کی ہے رزق حلال کی برکتیں۔ سنو ذرا اللہ دا قرآن تے آپ شروع کریے۔ اللہ رب العالمین جل مجدہ الکریم نے ارشاد فرمایا یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا۔ اللہ پاک نے فرمایا اے لوگو کھاؤ جیڑا کچھ زمین وچ ہے، حلالا طیبا، حلال بھی ہوئے تے پاک بھی ہوئے، سبحان اللہ سبحان اللہ، حلال بھی ہوئے تے پاک بھی ہوئے، اچھی بولو حلال بھی ہوئے پاک بھی ہوئے، یعنی ظاہری طور تے بھی جس طریقے جانور کوئی مر جاندہ ہے یہ مردار کھانا نجائز ہے، شراب پینا نجائز ہے، خون یہ حرام ہے، یہ ظاہری صورتاں نے، ظاہری طور تے بھی وہ رزق حلال تے پاک ہوئے، یعنی ظاہری طور تے اگر بندہ کوئی خراب چیز کھا لیندہ ہے تے او دے ہوتے جسم تے بڑا اثر پہندا ہے، خراب چیز، حرام چیز، شراب کوئی پی لیندہ ہے، اللہ تعالیٰ معاف فرماوے تے او دے ہوتے جسم دے ہوتے بڑے مضر اثرات پیدا ہوندے ہیں۔ باطنی طور تے ایک بندہ کہندا ہے جی اے میرے واسطے حلال ہے، او لیندہ رشوت، سود تے پیسہ لیندہ ہے، اے بھی کچھ بولو اے بھی حرام ہے۔ اللہ پاک جل مجدہ الکریم نے ارشاد فرمایا اے لوگو تسی حلال تے پاک شے کھانی ہے جیڑی زمین دے اندر ہے، حلال بھی ہوئے پاک بھی ہوئے، یعنی ظاہری باطنی طور تے دوہاں چیزاں دی ملاوٹ نہ ہوئے، جیڑی تہاڈی خون پسینے دی حلال روزی کمائی ہوئی ہے او کھاؤ۔ بے شک سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم القاسب حبیب اللہ، سبحان اللہ۔ اللہ پاک نے فرمایا کام کرنے والا اللہ دا دوست ہے۔ کام کرنے والا کون ہے؟ اللہ دا
اللہ دا دوست ہے. محنت مزدوری سیانے لوگ بزرگ فرماندے ہوندے سی کہ کار مزدوری تے کھا چوری. کرے گا دھوکھا تے ہوے گا اوکھا. اے دھوکھا تے فریب کاری اے اللہ نو پسند نیاز آمدہ اتھے اگاں آنا. اے چیزاں اللہ نو پسند نہیں. اللہ پاک جل مجد الکریم نے فرمایا لوگو جیڑا کوئی زمین ویچے جو آسمانہ دے اندر حلال دے پاک چیز کھاؤ. جو کچھ زمین وچ اللہ تعالیٰ بارش دی برکت نال زمین تے پانی آندا ہے اے دے وچ بھی برکتاں نے. تے فرمایا انہو ولا تتبعوا خطوات الشیطان انہو لکم عدو مبین. اے لوگو کھاؤ جڑا کوئی زمین ہے جے حلال تے پاک تے شیطان دے رستے دی پیروی نہ کرو. انہو لکم عدو مبین بے شک اے تہاڈا کھل بکھلا دشمن ہے. اے جڑی محمد شبان جڑی آج آیت میں پڑھی ہے نا اے قبلہ علامہ ماما جی مولانا شاہ محمد صاحب نوری رحمت اللہ علیہ اللہ انہاں دے درجات نو بلندیاں عطا فرمائے. اس ایت دا اے دو رکوع اسی انہاں کول تفسیراً پڑھے سن. آج انہاں دی بھی یاد تازہ ہو رہی ہے. اللہ تعالیٰ اس قرآن دی برکت نال انہاں دے درجات نو بلندیاں عطا فرمائے. کیونکہ شاگرد جڑا کام کردا ہے نا وہ اگے بیان کردا ہے تے استاداں تک یہ اگے پھر سرکار دی بارگاہ سارا نظرانہ پہنچ جاندا ہے. تو اللہ پاک جل مجد الکریم نے ارشاد فرمایا لوگو تسی جڑا کوئی زمین تے حلال تے پاک کھانا ہے ظاہری طور تے بھی حلال تے پاک ہوئے تے باطنی طور تے بھی حلال تے پاک ہوئے. شیطان دے رستے دی پیروی نہیں کرنی کیونکہ تہاڈا کھل مکھلا دشمن ہے. یار جڑا پیو دا دشمن ہوئے ماں پیو دا دشمن ہوئے تے پتر اون دے نال یارانہ رکھے پتر اون دے نال اچھی بولو پتر اون دے نال یارانہ رکھے ایک ماں پیو دا دشمن ہے تے پتر اون دے نال یارانہ رکھے تے پھر انہوں ہی کوئی بندہ آکھ سی ان دے واسطے جڑا لفظ پھر اسی عرف عام وچ بول دے ہیں میں سٹیج تے بیٹھا میں نہیں بولدا ہے جی. اللہ اکبر. اس بے ایمان نے ساڈے ماں پیو نو جنت وچ نہیں رہن دیتا تے سانو یہ جنت وچ جان دا کیویں گوارا کرے گا. اس واسطے اللہ پاک نے فرمایا جیڑی روزی تسا کھانی ہے حلال تے پاک کھانی ہے ظاہری طور تے بھی پاک ہوئے تے باطنی طور تے بھی پاک ہوئے. تے جیڑی روزی ظاہری تے باطنی طور تے پاک تے حلال ہے اللہ پاک او دے وچ پھر بے شمار برکتاں رکھیاں. سبحان اللہ. حضرت پچھلے جمعے اسی ذکر کیتا ہے حضرت سیدنا امام شافعی. آپ حضرت سیدنا مالک دے امام مالک رحمت اللہ علیہ دے شاگرد ہیں اور مدینہ منورہ دے اندر آپ نے علم پڑھا ہے. حضرت سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ تعالی علیہ 164 ہجری نومبر دے مہینے دے اندر آپ دی ولادت باسعادت ہوئی ہے. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ دی ولادت 164 ہجری ماہ نومبر دے مہینہ دے اندر ہوئی. وقت گزریا آپ بڑے ہوندے رہ گئے. آپ علم پڑھن واسطے شہر بغداد کے اندر حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ دے کول آ گئے. سبحان اللہ. حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آپ امام شافعی رحمت اللہ علیہ کو علم پڑھن واسطے آ گئے. آپ نے پڑھیا حضرت امام مالک کو مدینہ منورہ دے اندر تے آپ دے کول پڑھیا حضرت امام احمد بن حنبل نے.
پڑھتے رہ گئے علم کی ہے سرکار علیہ الصلوۃ والسلام نے فرمایا اطلب العلم من المہد الی اللحد، علم حاصل کرو ماں دی گود تو لے کے قبر دی دیوار تک. سبحان اللہ. اطلب العلم ولو کان بالسین، فرمایا علم پڑھو بے شک تانوں چین ہی کیوں نہ جانا پوے. پہلے لوگوں نے علم حاصل کرنے کی خاطر بڑیاں کوششاں کیتیاں نے، اج ہناں دے نا روشن ہیں تے اسی علم پڑھنا تے کی اسی علم سننا بھی گوارا نہیں کرتے. وہ قبلہ شاہ صاحب رحمۃ اللہ علیہ پڑھتے ہوندے سی کہ مسلمان اج نہ گناون دے رہ گئے، مسلمان اج نہ گناون دے رہ گئے، نہ ایک بار مسجد تے آون دے رہ گئے، نہ کچھ علم پڑھ دے، ساڑھے کو ٹائم ہی کو نہیں، نہ کچھ علم پڑھ دے نہ علماء دی سن دے، جہولاں دے وچ سر مراون دے رہ گئے، جہولاں دے وچ سر مراون دے رہ گئے، نہ ایک بار مسجد تے آون دے رہ گئے. سارا دی تے تو کریں دے، سارا دی تے تو کریں دے، نہ ایک بار مسجد تے آون دے رہ گئے، مسلمان اج نہ گناون دے رہ گئے. اللہ اکبر. حضرت امام احمد بن حنبل نے علم پڑھیا، دستار بنی، چلے گئے اپنے وطن واپس. کافی وقت گزر گیا، حضرت سیدنا امام شافعی رحمۃ اللہ علیہ دل وچ خیال آیا بھی احمد نو بڑی دیر ہو گئی ملاقات نہیں ہوئی، تو چلو انہوں نے کہنے کہ سانو آ کے مل جاؤ. کیونکہ بعض شاگرد ایسے ہوندے نے جنہ دے اتے استاد نو بڑا مان ہوندا ہے، جدے اتے استاد نو بڑا مان ہوندا ہے. میں تحدیث نعمت دے طور تے عرض کراں، میرے شیخ کامل جانشین فقیہ اعظم حضرت صاحبزادہ مفتی محمد محب اللہ نوری زیدہ مجدکم، آپ دے بیٹے دی شادی آئی تے سارے علماء والے انہوں نے خط دعوت نامے بھیجے، تے میں بھی بصیر پور شریف حاضری دیتی تے میں عرض کیتی حضور میرے والے تسی کارڈ ہی نہیں بھیجا. حافظ بشیر صاحب اللہ تعالی کے رحمت کرے وہ بھی میرے نال آئے، تے آپ نے مینوں انج کر کے تھپڑی دے کے نا تے فرمایا رمضان ناراض نہیں ہونا، میں سوچتا رہا بھی پتہ نہیں ساڈا رمضان کیڑا ہے. میں سوچتا رہا کیونکہ رمضان کئی شاگرد ہے تے اس واسطے میں تے سوچتا رہ گیا بھی ساڈا رمضان کیڑا ہے. اللہ اکبر. آپ نے اپنے فرمایا دوجے ہونے اسی کمی بھیجے نے، اسی تینوں آدھے ہاتھ نال لے کے دے رہے ہیں. اللہ اکبر. برحال یہ تے انہاں دی ذرا نوازی ہے. میں نیویں تے میرا مرشد اچا، میں نیواں تے میرا مرشد اچا، تے میں اچیاں دے سنگ لائی قربان جائیں انہیں اچیاں کولوں، او جنہ نیویاں نال نبھائی
پر میں تو اس قابل نہیں ہے انہوں دی ذرہ نوازی ہے۔ حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ خیال آیا کہ احمد بن حنبل نو بڑا عرصہ گزر گیا ہے، ملاقات نہیں ہوئی، آپ نے خط لکھیا، فرمایا احمدہ میں اداس ہاں، میں کو مل جاؤں، میں کو مل جا، میری عمر دا تقاضا ہے۔ حضرت سیدنا امام احمد بن حنبل رحمت اللہ علیہ خط پایا، خط نو پڑھیا، چم کے اکھاں تے لایا، فرمایا جواب لکھیا حضرت جی میں فلاں دن آواں گا۔ حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ آپ نے علماء نو دسیا، گھر والیاں نو دسیا، حاکم وقت نو بھی دسیا، میرا ایک شاگرد آ رہا ہے جدے اتے مینوں بڑا مان، جدے اتے مینوں بڑا مان ہے، فرمایا فلاں ٹائم آنا ہے، فلاں دن آنا ہے۔ آپاں جدوں نے بغداد آنا ہے، بغداد تو باہر نکل کے آپاں اوندا استقبال کرن۔ ویکھو استاد اپنے شاگرداں نال کنا پیار کر دے۔ ساڈے ایک بزرگ سی، وہ آندی تھی استاد درخت بڑا میٹھا ہے، استاد درخت بڑا میٹھا ہے تے ایندا پھل جڑا نا بڑا کوڑا ہے۔ شاگرد جڑے نا وہ اگلے شاگرد بھی بس اللہ ہی حافظ ہے، ہیں جی۔ اج ماں باپ استاد دے گستاخ جڑے، یاد رکھو ماں باپ استاد دے گستاخ جڑے سڑن دوزخاں وچ ہمیش یارو۔ جڑا ماں پیو دا استاد دا گستاخ ہے ظاہری طور تے جنیاں مرضی ترقیاں لے لوے، قیامت والے دن دوزخ دی بھا بنے گا۔ حضرت علی کرم اللہ وجہ کریم فرماندے نے اگر مینوں کوئی ایک حرف چ دسے نا تے میں او دا غلام ہاں، مینوں باویں ویچے تے باویں رکھ لوے۔ استاد دا اتنا بڑا مقام ہے، لیکن استاد اگر حوصلہ افزائی فرماوے، عزت دے تے اے شاگرد دا حق بنتا ہے کہ رب دی بارگاہ وچ شکریہ تے سجدہ ادا کرے کہ میرا استاد ہو کے میں نے اتنا بڑا پروٹوکول دے رہے ہیں۔ حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ آپ نے وقت دے حاکم نو بھی دسیا، حاکم صاحبہ میرا شاگرد آ رہے، لوگ بغداد تو باہر نکل کے حضرت امام احمد بن حنبل دا استقبال پہ کر، استاد بھی علماء بھی آپ دے ہم مکتب طالب علم بھی علماء بھی سارے آپ دا استقبال کرن واسطے بغداد تو باہر آئے۔ آپ آئے، استاد دی قدم بوسی کیتی، استاد نے عزت افزائی کیتی، فرمایا بھئی سارے چلو اج میرے گھر تہاڈی دعوت ہے۔ امام شافعی رحمت اللہ علیہ نے وقت دے حاکم میں نال لیا، او دے جتنے بھی وزراء سن سارے نال لیا، اپنے گھر آئے، دعوت دا انتظام۔ حضرت امام احمد بن حنبل استاد حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے ایتھے موڈے تے ہاتھ رکھے اپنے کلاوے دے اندر لے کے تے بڑا سارا کمرہ ہے، اندر آئے رؤساء بھی امراء بھی، کھانا شروع ہو گیا جی۔ سارے لوگ کھانا کھا کے اٹھتے جا رہے ہیں، لیکن حضرت امام احمد بن حنبل کھانا کھان تو رکے ہی نہیں، چونکہ بزرگ کھانا کم کھاندے۔ حضرت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ کھانا کھائی جا رہے ہیں، تمام لوگ اٹھ کے چلے گئے، حضرت امام احمد بن حنبل کھانا کھائی جا رہے ہیں۔ توجہ، لوگ بڑے حیران ہوئے کہ حضرت نے تو بڑی تعریف کی سی بھی وہ بڑے بزرگ ہیں، بہت بڑے عالم دین ہیں، تو یہ اتنا کھانا کھا رہے۔ لوگ بڑے تعجب کر کے نا اٹھ کے چلے گئے۔ آپ کھانا کھاندے رہے، کھانا کھا کے جب فارغ ہوئے مغرب دی نماز پڑھی، پھر عشاء دی نماز پڑھنے واسطے گئے، تو امام شافعی رحمت اللہ علیہ نے اپنے بچوں کو حکم دیتا کہ جس کمرے کے اندر احمد بن حنبل نے آرام کرنا ہے نا، اوتھے انہاں دے واسطے
تہجد واسطے مصلا بھی بچھا دو، پانی دا لوٹا بھی بھر کے رکھ دیو، تے مسواک بھی تازہ جڑا نا بنا کے انہاں دے کول رکھ دیو تاکہ سحری دے وقت اٹھن تہجد دے واسطے مسواک بھی کر لین، وضو بھی کر لین، تے مصلا آسانی نال بچھا ہوئے گا تے اتنے تہجد پڑھ لین گے، کیونکہ حکم ہے کہ تہجد تسی گھر پڑھو، یہ زیادہ اجر ہے۔ حضرت سیدنا امام احمد بن حنبل رحمۃ اللہ علیہ آئے، اپنے بستر تے لیٹ گئے، رات گزر گئی، فجر دی نماز پڑھنے واسطے حضرت امام احمد بن حنبل مسجد پاک کے چلے گئے۔ بعد بچیاں آئیاں کہ لوٹا مسواک جڑا ہے وہ چکیے، مصلا چکیے، ویکھیا کہ لوٹے چ پانی بھی اونجی موجود ہے، مسواک وہ بھی اونجی موجود ہے، یعنی استعمال نہیں کیتا ہویا۔ گھر والے ہور متعجب ہوئے کہ امام صاحب نے تو بڑی تعریف کی تھی کہ بہت بڑا عالم دین ہے، بہت بڑا بزرگ ہے، پہلے نمبر تے انہوں نے کھانا ہی بہت زیادہ کھاتا ہے، دوسرے نمبر تے انہوں نے رات تہجد بھی نہیں پڑھی، کیونکہ کوئی چیز نہ پانی نہ مسواک کوئی چیز استعمال ہی نہیں ہوئی۔ تے انہاں امام شافعی رحمۃ اللہ علیہ نال عرض کی کہ حضرت انہاں نے تہجد بھی نہیں پڑھی، تسی بڑی انہاں دی تعریفاں کر رہے سو، بڑیاں تعریفاں دی پونا بن رہے سو۔ حضرت امام شافعی رحمۃ اللہ تعالی علیہ چونکہ بہت بڑے عالم سن، تے عالم دا کم ہوندا ہے کہ گل دی تحقیق کیتی جاوے، تے ساڈا بھی حق بندا ہے کہ جدوں اسی کسے دے خلاف کوئی گل سنیے نا تے اس گل دی پہلے تحقیق کر لینی چاہیے، اس گل دی پہلے کچھ ہی بولو، اس گل دی پہلے تحقیق کر لینی چاہیے، تاکہ کدے اے نہ ہوئے پنجابی جی کہندے نے پٹیا پہاڑ تے نکلیا چوہا، اے گل نہ ہوئے۔ گل یہ ہے کہ جیڑی گل دا پتہ چلے اس گل دی تحقیق کیتی جاوے، چونکہ اللہ پاک جل مجدہ الکریم نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، یا ایھا الذین آمنوا، اے لوگو ایمان والیو، جدوں تانوں کوئی بندہ آ کے خبر دیندے کہ فلاں اے گل ہے، تو اللہ پاک جل مجدہ الکریم نے فرمایا پہلے اس گل دی تسی تصدیق کرو۔ یا ایھا الذین آمنوا ان جاءکم فاسق بنبأ فتبینوا ان تصیبوا قوما بجہالۃ فتصبحوا علی ما فعلتم نادمین۔ اللہ نے فرمایا اگر تانوں کوئی بندہ خبر دیندا ہے اس گل دی پہلے تصدیق کرو، کدھرے بلا وجہ انہوں ضرر نہ دے بیٹھو، بعد تسی پچھتاندے رہو۔ حضرت سیدنا امام شافعی رحمۃ اللہ علیہ گھر والے نے خبر دیتی، رات دی تے پہلے خبر گلاں لوگ کر رہے سی کہ انہوں نے کھانا بہت زیادہ کیتا، جدو پتہ لگیا کہ لوٹا پانی یہ سارا کچھ پانی موجود ہے، مسواک بھی استعمال نہیں کیتا گیا تے تہجد نہیں پڑھی۔ حضرت سیدنا امام شافعی رحمت اللہ علیہ گل دل دی تختی تے نوٹ کرائے میرا ویرو، حضرت امام شافعی رحمت اللہ علیہ نے لوگاں دے اندر نہیں، اگر کسی سے کوئی کمی ویکھ دے ہو تو انہوں علیحدگی وچ سمجھایا کرو، لوگاں دے وچ اس دی عزت نو بوال نہ کریا کرو۔ امام شافعی رحمت اللہ علیہ آپ نے امام احمد بن حنبل نو کلاوے دے اندر لے کے باہر چلے گئے، فرمایا بیٹا احمد کیا تو پڑھ کے جان تو بعد کوئی تبدیلی آ گئی ہے؟ لوگ گلاں پہ کر دیں، تسی کھانا بھی بہت زیادہ کھادا، رات ہوئی تہجد بھی نہیں پڑھی، کیونکہ شریعت کا حکم ظاہر تے لگتا ہے، پانی بھی موجود ہے،
مسواک بھی اویں موجود ہے, تسی استعمال ہی نہیں کیتا. تے ہن سنا ہے حضرت امام احمد بن حنبل دا جواب. آپ نے اپنے استاد دے قدماں تے ہاتھ رکھے, عرض کیتی حضور جڑا کھانا میں کھادا ہے کیوں زیادہ کھادا ہے؟ فرمایا جدوں میں آیا نا کمرے دے اندر, تسی بھی نال سو, عمرا وزرا سارے نال سن, جدوں کمرے دے اندر پہلا قدم سجا رکھیا ہے نا تے میں ویکھیا ہے کہ کھانے دے وچوں نور دیاں لائٹاں نکل رہی ہیں سن. چونکہ یہ رزق حلال سی, پاک سی. تے میں آکھیا احمد اج استاداں دے گھروں کھانا لبیا ہے تے بڑا پاکیزہ ہے, تے رج کے کھا لے جنہ کھویندا ہی. حضرت میں لوکاں نو گلاں نو نہیں ویکھیا, میں ویکھیا حلال تے طیب کھانا سی, اس واسطے میں پیٹ بھر کے کھانا کھادا ہے. اس کھانے دے اندر اتنی برکت سی میری تھکاوٹ بھی ساری دور ہو گئی. حضرت کھانا سی چونکہ برکت والا. عشاء دی نماز آپ پڑھ کے آئے ہیں, تسی اپنے کمرے چلے گئے, میں اپنے کمرے چلا گیا. تے کھانے دی برکت اینی ہائی, حضرت میری تکلیف ساری دور ہو گئی. میں جدو چار پائی تے لیٹیا نا تے مینوں نیند نہیں آئی, بڑے ایدے ایدے پاسے لے, نیند نہیں آئی. ایک کھانے دی برکت آئی, حضرت نیند نہیں آئی. تے میں رات قرآن پاک دے علم وچ ہو گیا. کتھے؟ قرآن دی آیات اتے میں غور و خوض کیتا. حضرت جی میں رات کمرے چ لیٹ کے نیند نہیں آئی, میں 100 قرآن پاک دی آیات دیاں ایسیاں تفسیراں میں سوچیاں نے استنباط کیتا ہے جڑا زندگی چ پہلے نہیں کیتا. حضرت جدوں میں ستا ہی نہیں تے میرا وضو بھی نہیں ٹوٹیا تے پھر میں پانی تے مسواک کیویں استعمال کردا؟ جدوں تہجد دا ٹائم ہویا ہے تے میں عشاء دے وضو نال ہی میں تہجد دی نماز پڑھی ہے, پھر با جماعت تواڈے مگر نماز پڑھی ہے. سبحان اللہ. نعرہ تکبیر, نعرہ رسالت, نعرہ حیدری, اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید. پیارے ویرو, اے ہے برکت. کیدی برکت ہے؟ اے حلال تے پاک کھانے دی برکت ہے. سبحان اللہ. اے کیدی برکت ہے؟ حلال تے پاک کھانے دی برکت ہے. چونکہ اللہ پاک جل مجد الکریم نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا کہ لوگو یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا. اے لوگو تسی جڑا کچھ زمین دے اندر ہے اے تسی حلال تے پاک کھانا ہے. تے جدوں حلال تے پاک کھاؤ گے او دیاں پھر بے شمار برکتاں اللہ پاک مینوں تانوں نصیب فرمائے گا. میرے پیارے ویرو توجہ نال دوسرا تے آخری واقعہ تے آپاں جمعے دی نماز پڑھنے ہاں. اے حلال کھاون دیاں بڑیاں برکتاں نے. اج اسی آنے ہاں جناب والا کھان پین دی شے دی چوری نہیں ہے. پیارے ویرو چوری ککھ دی وچ تے چوری لکھ دی وی, چوری ککھ دی وی تے چوری لکھ دی وی. چوری چوری ہے, باویں تنکا جاؤ باویں چھڑا سمیت دبا جاؤ, چوری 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 ہے. میں تے حدیث پاک ایک پڑھ دیواں مختصر وقت دے اندر. حضرت سیدنا ابو دوجانہ حضور دے پاک صحابی نے, آپ دی بیوی انتقال کر گئی, بیوی انتقال کر گئی, بچے اکلے نے. آپ فجر دی نماز پڑھن واسطے مسجد پاک کے چاندے نے, جماعت نال نماز پڑھ کے دعا منگن تو پہلے اٹھ کے چلے جاندے نے. ایک دن بھی گزریا,
دوجا دن بھی گزریا، تیجا دن بھی گزریا، چوتھے دن صحابہ حضور دی بارگاہ وچ عرض کیتی، حضرت جی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ابو دجانہ نماز جماعت نال پڑھدے نے، دعا منگن تو پہلے اٹھ کے چلے جاندے نے، سبحان اللہ، دعا منگن تو پہلے اٹھ کے چلے جاندے نے۔ چوتھے دن جدو حضرت سیدنا ابو دجانہ آئے نے، نماز پڑھی، نماز پڑھ کے واپس جان لگے، سرکار فرمایا ابو دجانہ ارجے، واپس لوٹا۔ ابو دجانہ حاضر ہو گئے، عرض کی تھی آقا میرے واسطے کی حکم ہے؟ میرے تواڈے لجپال نبی نے فرمایا ابو دجانہ کیڑی شے تینوں مانے آندی ہے، تو ساڈے نال دعا نہیں منگدا، دعا نہیں منگدا؟ عرض کی تھی حضور میری ایک مجبوری ہے۔ میرے لجپال نبی نے فرمایا ابو دجانہ مجبوری بیان کر، حل میں محمد جو کڈن والا ہوں، چونکہ اللہ پاک نے فرمایا وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ، محبوبہ جڑا بوئے تے آ جاوے خالی نہ جاوے۔ اللہ اکبر، فرمایا کسے منگتے نو نہ موڑی، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے، فرمایا بابو میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، پر کسے منگتے نو نہ موڑی، بول بول، کسے منگتے نو نہ موڑی، خزانے سارے۔ فرمایا دا حال میں محمد جو موجود ہوں۔ عرض کی تھی حضور گل یہ ہے کہ بچے یتیم نے، انہوں دی ماں تے تر گئی ہے، آقا ہوا چل دی ہے، موسم بہار ہے، میرے گوانڈی دے گھر ہے گی کھجور لگی ہوئی، میرے گوانڈی دے گھر پڑوسی دے گھر کھجور ہے، تے کھجوراں ڈگ دیاں نے، کھجوراں ڈگ دیاں نے ہوا نال، تے او کچھ کھجوراں میرے گھر آ جاندیاں نے، چونکہ بچے معصوم ہیں انہوں نے پتہ نہیں ہے، اس واسطے یا رسول اللہ انہوں دی امی بھی کوئی نہیں، تے میں انہوں دے اٹھن تو پہلے جانا کھجوراں جنیاں بھی او دے ساڑے گھر وچ گردیاں نے انہوں دیاں، او ساریاں کھجوراں چک کے دیوار تو پار سٹ دینا تاکہ میرے بچے حرام روزی نہ کھان۔ اے ہے حلال تے طیب، اے تیری حلال طیب۔ سرکار نے فرمایا اسی ادھار رونے کر دینے ہیں۔ سرکار علیہ السلام نے انہوں بلایا، جدی کھجور سی نا انہوں بلایا، سرکار فرمایا بھی بیلیا اے کھجور جنت دے درخت دے بدلے میں نو دے دے، کھجور سنو دے دے، دے عوض اسی تینوں جنت دے کھجور دے دینے ہیں، کیونکہ مالک ہیں خزانہ قدرت کے، اور جو جس کو چاہیں دے ڈالیں، مالک ہیں خزانہ قدرت کے، جو جس کو چاہیں دے ڈالیں، ہے جو مشلب قانون خدا، قرآن و خبر کی گواہی ہے۔ اگدی حضور دل تے میرا بڑا کرتا ہے، پر میں کمزور ہاں، اس واسطے سونیا میں نہیں دے سکتا۔ یہ دو علماء دے اپنے اپنے موقف ہیں، پھر کسی تفصیلوں نظر کر سیں۔ ایک صحابی حضور دا کھڑا ہو گیا، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تسی دے نال وعدہ کیتا ہے جنت بدلے درخت دے، تے سونیا جے میں خرید کے تے انہاں دے واسطے وقف چا کراں یتیماں دے واسطے، تے سونے وہ درخت جنت مینوں مل جائے گا، یہ قیمت رکھ دی میں دے دینا، بھاری قیمت دے کے درخت، ایک روایت ہے کہ پورا باغ بما مکان اس ایک کھجور دے بدلے دے چھڑیا، قیمت ادا ہو گئی۔ رات ستے صبح ہوئی، حضرت سیدنا ابو دجانہ اٹھے نے، کھجور دیوار پھاڑ کے ادھر آ گئی ہے۔ سرکار فرمایا ابو دجانہ لے ہون تو تسلی نال نماز پڑھیا کر، تیری پریشانی مک گئی ہے۔
کیونکہ گل جیڑی تیرے منہ نکلے او تیرے، گل جیڑی تیرے منہ نکلے او تیرے، جیڑا تو اشارہ کریں او تقدیر۔ حضرت سیدنا شیخ علی طنطاوی رحمۃ اللہ علیہ شام میں مشہور عالم دین ہیں۔ حضرت سیدنا شیخ علی طنطاوی رحمۃ اللہ علیہ اپنی یادداشتاں دے اندر لکھے کہ دمشق دے اندر ایک مسجد ہے جس مسجد کا نام ہے مسجد توبہ۔ مسجد کا نام کی ہے؟ مسجد توبہ۔ مسجد توبہ اس مسجد کا نام ہے۔ توبہ انہوں کیوں آندے نے؟ یہ تے پہلے فحاشی اور ریانی دے اڈا سی، بدکاری عیاری کی جاندی سی۔ ایک حاکم آیا مسلمان آندا بادشاہ آیا، انہیں وہ جگہ خریدی، خرید کے اتھے مسجد بنائی تے مسلمانوں واسطے وقف کر چھڑی۔ سبحان اللہ۔ اس واسطے اس مسجد کا نام مسجد توبہ رکھا گیا۔ اس کے اندر اللہ اکبر دین دا کام شروع ہو گیا کہ تمنا ہے درد دل کی کہ اس دنیا میں کام کر جائیں، ہو سکے تو خدمت اسلام کر جائیں۔ منٹ رہ گئے جے 5۔ توجہ، دین دا علم شروع ہو گیا، طالب علم پڑھ دے رہے، قرآن تے حدیث دا علم ہوندا رہا۔ اللہ اکبر، آج تے ہر قسم دی فراوانی موجود ہے، پھر بھی اسی کہنے ہیں نہیں جی ساڑھے پلے تے شاہی کو نہیں۔ لکھاں ارباں پتی، کیوں منیر میاں؟ لکھاں ارباں پتی ہو کے ازیاں نہیں جی ساڑھے تے پلے ہی شاہ کو نہیں، تے پھر پلے شاہ راندی بھی کو نہیں۔ ہر حال وچ اللہ دا شکر ادا کر تے اللہ پاک اتھو روزی دے گا جتھوں وہم و گمان بھی نہیں ہوئے گا۔ ایک طالب علم اتھے پڑھدا رہا، غریب سی بیچارہ، ماں پیو ہے نہیں، پڑھدیاں اے جے دن بھی آئے کہ 3 دن گزر گئے کہ کھان واسطے کھانا نہیں ملیا، کھان واسطے کھانا نہیں ملیا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ اس نے کہا بھی جان بچاون واسطے مردار کھاون دی اجازت ہے، یہ قرآن پاک دے اندر موجود ہے۔ جان بچاؤن واسطے انہاں کو مردار تسی کھا لو کہ تھوڑی جان بچ جاوے، یہ نہیں کہ مڑ لگ پو تو لگے ہی رہو، نہیں، جان بچاؤن دی خاطر تسی حرام چیز استعمال کر سکتے ہو، چونکہ جان رکھنی فرض ہے۔ اللہ قرآن نے فرمایا یرید اللہ بکم اليسر ولا یرید بکم العسر۔ اللہ قرآن نے فرماتا ہے اللہ تھوڑے واسطے آسانیاں پیدا کرتا ہے، مشکلاں پیدا نہیں کرتا۔ اس نے سوچیا کہ کوئی شے کھا لواں۔ توجہ، وہ مسجد کی چھت تے چڑھیا جی، اے اپنی مسجد تے چوک دے اندر ہے، کوئی نال چھت وغیرہ کوئی نہیں، مسجد کی چھت تے چڑھیا، انہیں نظر ماری بھی مکان دے نال مکان ہے۔ مسجد کی چھت تو لتھا، ایک مکان تے گیا، تلے نظر ماری تے لوگ جاگ رہے، دوجا تیجا چوتھے پنجویں ستویں مکان تک جدو پہنچیا نا، ویکھیا کہ گھر دے اندر افراد کوئی نہیں۔ مکان دی چھت تو تلے اتریا تے کچن والے گیا، باورچی خانے چ گیا، ویکھیا کہ تازہ بینگن پکے ہوئے نے، تازہ بتاؤں پکے ہوئے نے بھر کے۔ خیال کیتا کہ ایتھے کھان واسطے کچھ چیز ہے، پتیلی تو ڈکنا اتاریا، بھرے بتاؤں دی خوشبو آئی، دل بہک گیا، خوش ہو گیا کہ آج کھان واسطے شے لب گئی۔ توجہ، وہ طالب علم بتاؤں چکیا گرم گرم، منہ میں لے آندا، دند استعمال کیتے کہ توڑ کے کھاواں،
تے عقل واپس آ گئی، عقل واپس آ گئی. سوچیا اوے طالب علم ہوویں تو علم دی طلب رکھن والا تے کھاویں چوری بتاؤں، کھاویں چوری بتاؤں. اوتھے ہی بتاؤں دیچکی دے وچ رکھیا، ڈکنا دیتا، دیوار چڑھیا تے چھتاں تو ہوندا واپس مسجد وچ آ کے اتر گیا. فجر دی نماز پڑھی، فجر دی نماز تو بعد درس قرآن درس حدیث شروع ہو گیا. تمام طالب علم اتھوں دے جڑے پڑھن والے سی تمام طالب علم پڑھ کے تے واپس ٹر گئے. استاد رہ گیا تے ایک اے شاگرد رہ گیا. توجہ، جیڑا بندہ حرام تو منہ موڑ دے اللہ پھر اندے تے کرم نوازیاں کنیاں کر دے. ایک طالب علم ایک استاد، باقی سارے ٹر گئے. وہ طالب علم بیان کردے نے، حضرت شیخ علی طنطاوی رحمت اللہ علیہ بیان کردے نے، طالب علم بیٹھا وے علم دے والے مگنے. تھوڑی دیر بعد ایک بی بی آ گئی جڑی سر دے چوٹی تو لے کے پیراں دے نواں تک پورا جسم ڈھکیا ہوا ہے. اج ساڈے تے سارا کچھ حساب ہے جی. اور اثر علی اثر شاعر کہندا نا، او بھی عورتاں سن اے بھی عورتاں نے، او بھی عورتاں سن اے بھی عورتاں نے، پتہ نہیں انہاں نو کسے سمجھایا ہی نہیں. انہاں پب تو کدے کپڑا لایا نہیں، انہاں منہ تے کدے پایا ہی نہیں. اصغر نے اگلا جملہ جے اوکھا نہ لگے تو میں پڑھا چاہ فرمایا، اصغر او حیا دیاں پتلیاں سن، انہاں کول تے حیا آیا ہی نہیں. گل ایویں کہ کوئی نہیں، ساڑیاں بھی ماواں بہناں نے، لیکن 95-99% اللہ ہی حافظ ہے. کوئی 1%, 2%, زیادہ 5% لا لو حیات شرم والیاں ہیں جنہ دی وجہ تو کر کے اے ساڈا ملک پاکستان چل رہا ہے. حضرت شیخ علی طنطاوی رحمت اللہ علیہ بیان کر دیں، وہ عورت میرے استاد کو لائی، آگے گل کر دی رہی. طالب علم کہتا ہے کہ مینوں اس گل دی سمجھ نہیں آئی. تھوڑی دیر تو بعد میرے استاد نے کہا، اوے طالب علم میرے کول آ. میں استاد دے کول گیا، فرمایا کہ تو شادی کرنی ہے؟ شیخ علی طنطاوی رحمت اللہ علیہ بیان کردے نے، طالب علم چپ. دوجی باری استاد نے کہا، اوے تو شادی کرنی ہے؟ تو جو جوان ہے. چپ. تیجی باری غصے نال کہا، تو شادی کرنی ہے؟ عرض کیتی حضور شادی تو میں کرنی ہے تے میں تو 3 دنوں تو بھکھاں، میرے کو لقمہ روٹی دے واسطے پیسہ کوئی نہیں تے میں حق مہر کیویں ادا کرتا؟ شادی تے کرنے دے قابل میں ہاں، لیکن میں شادی کراں کیویں چونکہ مجبور ہاں. حق مہر دینا یہ سنت ہے، میرے کو حق مہر دے بھی پیسے کوئی نہیں. تے استاد نے فرمایا، بیٹا تیرا حق مہر میں ادا کر سکوں. اے عورت آئیے، ایدہ ہور کوئی رشتہ دار کو نہیں، ایک چاچا بڑھڑا چاچا ہے تے اے اس دی بہو ہے، انہاں دا کوئی ہور رشتہ دار کوئی نہیں. تے اے اپنے آپ کو شیطان تو بچاون دی خاطر اے نکاح کرنا چاہندی ہے، تو اے دے نال نکاح کر. حضرت شیخ علی طنطاوی رحمت اللہ علیہ آپ بیان فرماندے نے، انہوں بزرگاں نے حق مہر ادا کیتا، نکاح پڑھیا. نکاح پڑھ کے فرمایا، لے ہن تسی اپنے گھر چلے جاؤ، چونکہ مال دولت زیادہ ہے. حضرت شیخ علی طنطاوی رحمت اللہ علیہ بیان فرماندے نے، او عورت اگے اگے، چونکہ گھر دا پتہ نہیں سی، گھر آئے تے اسے گھر دے اندر داخل ہوئے جس گھر وچوں بتاؤں چک کے کھادا سی. کھان دا ارادہ کیتا سی، پھر بتاؤں وچ پتیلی دے رکھ دیتا ہے. اللہ اکبر. عورت گھر لے کے آئی تے عرض کیتی، میرے سر دے تاج تینوں بھوک بھی لگی ہونی ہے، میں کھانا لے کے آواں؟ کھانا جدو چکن گئی ہے نا تے پتیلی تو ڈکنا اتارے ہے،
ویکھیا کہ اتنے بتاؤں جنوں دند بجے ہوئے نے منہ وچوں کڈ کے اتنے پیا ہے۔ عورت بولی اللہ دے بندے کیا عجیب واقعہ ہے کہ چور آئے بتاؤں چکے تے پھر انہوں کھادا نہیں، اوویں واپس رکھ دیتا ہے۔ مسئلہ سمجھ چ نہیں آیا۔ طالب علم جڑا اس عورت دا سرتاج بن چکا ہے رون لگ پیا۔ جدو رویا ہے عورت نے پوچھا اللہ دے بندے روندا کیوں ہے؟ فرمایا اللہ دی بندیے میں 3 دن تو بھکھا ساں، 3 دن تو میں بھکھا ساں، آیا میں ہاں بتاؤں میں ہی چکا ہے، لیکن میرے ضمیر نے مینوں جھنجوڑیا کہ ہوویں طالب علم، علم دی طلب کرن والا، ہوویں اپنے آپ نو عالم دین کہلان والا، لوگ تیری عزت کرن تے مال چوری دا کھاویں، میرے ضمیر نے مینوں اجازت نہیں دیتی، بتاؤں واپس رکھ دیتا ہے۔ عورت نے کماں تے ہاتھ رکھ کے عرض کیتی ہے میرے سر دے تاج، تو اللہ کی رضا دی خاطر حرام تو منہ موڑا، اللہ پاک جل مجد الکریم نے تینوں او گھر بھی دے دیتا تے گھر دی مالکہ بھی دے دیتی۔ اس واسطے اللہ نے فرمایا یا ایھا الذین آمنوا، اے لوگو ایمان والے ہو، شیطان دے رستے دی پیروی نہیں کرنی۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ فرمایا ایمان والے ہو، اسلام دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ، شیطان دے رستے دی پیروی نہیں کرنی۔ دوسری آیت جڑی میں پڑھی ابتدان دے اندر اللہ رب العالمین نے فرمایا لوگو تسی جیڑا کوئی زمین دے اندر ہے حلال تے پاک کھانا ہے، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا، حلال تے پاک شے کھانی جے، حلال تے پاک شے کھانی ہے، رشوت بھی نہیں لینی، سود تے پیسہ بھی نہیں لینا دینا۔ الراشی والمرتشی کلاہما فی النار، رشوت لین والا بھی جہنمی ہے، رشوت دین والا بھی جہنمی ہے۔ میرے پیارے ویرو، اللہ دے اس قرآن نو اگر اسی سینے نال لاواں گے، قسم خدا دی اسی دنیا وچ بھی کامیاب ہاں، قبر وچ بھی کامیاب ہاں، حشر وچ بھی کامیاب ہاں۔ میں تے ڈنکے دی چوڑ تے ہوکا دیندا پھرنا واں، آجا من قرآن دا کہنا، مل کے پڑھ، آجا من قرآن دا کہنا، اوے آجا من قرآن دا کہنا، جے تو جنت وچ گھر لینا۔ اللہ پاک سانو رزق حلال کھان دی توفیق عطا فرمائے، میری تہاڈی حاضری قبول فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ۔